حضرت ذوالفقار یوسف علیہ السلام نے فرمایا زلیخا کی پئی کرنی ہے، اے زلیخا بہت دوتا کپڑا پا کے کی پئی کرنی ہے۔ حضرت ذوالفقار زلیخا بول کے کہہ دیا یوسف میں اس واسطے کپڑا پئی پانی ہاں، اے میں بت دی پوجا کرن والی ہاں، اے بت میرا رب کتے مینوں گناہ کر دیا نہ ویکھ لے، میرا رب مینوں گناہ کر دیا نہ ویکھ لے، اس واسطے میں اپنے بت تے پردہ پئی پانی ہاں۔ حضرت یوسف علیہ السلام بولے، آپ نے فرمایا زلیخا اس بت تے پردہ پئی پانی ہے جیڑا نہ ویکھ سکدا ہے، نہ سن سکدا ہے، نہ کسی دی گل دا جواب دے سکدا ہے۔ حضرت یوسف علیہ السلام بولے، حضرت ذوالفقار فرماندے نے تو تے اپنے بت تے پردہ پا لیا، لیکن زلیخا اے تیرا رب تے نہیں ویکھدا، مینوں میرا رب تے پیا ویکھدا۔ السلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا حبیب اللہ۔ الصلاة والسلام علیکہ یا سیدی یا خاتم النبیین وعلا آلک و اصحابک یا محبوب رب العالمین۔ اللہ رب العزت دی حمد و ثنا اور اس دے پیارے حبیب حبیب کبریا شب اسرا دے دلہا باعث ارض و سما والی عرب و عجم والی مدینہ شہنشاہ مدینہ امام الانبیاء سید الانبیاء حبیب خدا کونین دے بادشاہ احمد مجتبہ جناب حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت ہی واجب القدر واجب الاحترام پیارے بزرگوں نوجوان دوستو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ احسن القصص قصہ حضرت یوسف علیہ السلام دے حوالے دنال گزشتہ چند جمعۃ المبارک تو آپ احباب اس خوبصورت قرآنی قصے نو تفصیلاً سماعت فرما رہے ہو۔ پچھلے جمعۃ المبارک بھی آپ احباب نے سنیا حضرت یوسف علیہ السلام جس وقت عزیز مصر دے محل دے اندر داخل ہوئے، زلیخا حضرت یوسف علیہ السلام نو خرید کے عزیز مصر دے محل وچ لے آئی اور اس نے ایک بڑا خوبصورت محل مزید حضرت یوسف علیہ السلام دے واسطے تیار کروایا۔ امام غزالی رحمت اللہ تعالیٰ علیہ آپ ارشاد فرماندے نے زلیخا اپنے بت خانے لے گئی، سجدہ کیتا، بت گر کے ڈگ پیا۔ حضرت یوسف علیہ السلام نو کہن لگی جس رب نے میرے رب نو بت نو گرایا توڑیا، اے یوسف دعا کر اللہ تعالیٰ دوبارہ اس نو جوڑ دے ورنہ میں عزیز مصر نو کی جواب دے مانگی۔ حضرت یوسف علیہ السلام دی دعا تے اللہ تعالیٰ نے اس بت نو پھر صحیح کیتا، اس سے جگہ تے کھڑا ہو گیا۔ ہن زلیخا حضرت یوسف علیہ السلام دا ہر وقت دیدار کر دیئے۔ امام غزالی رحمت اللہ تعالیٰ فرماندے نے کہ زلیخا ہر سانس دے نال یوسف علیہ السلام دا نام لیندی سی، ہر چیز دا نام اس نے یوسف رکھ دیتا۔ زلیخا رات نو آسمان دے ستاریاں وال ویندی ہے تے انہوں ستاریاں وچ بھی یوسف لکھیا نظر ہوندا ہے۔ او دے اگر بدن دے وچوں خون دا قطرہ نکلدا ہے اس خون دے قطرے وچوں انہوں یوسف دی آواز ہوندی ہے۔ یعنی حضرت یوسف علیہ السلام تو سوا انہوں کوئی کائنات دی چیز نظر نہیں ہوندی، نہ وہ کسی نہ گل کرنا پسند کر دیئے، صرف اور صرف میں یوسف دے نال گل کراں۔
اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام پردے دے وچ رہندے نے اور حضرات ذوالفقار یوسف علیہ السلام بچن دی کوشش کردے نے۔ ایک دن زلیخا حضرت یوسف علیہ السلام نو اپنے محل دے 7ویں کمرے دے اندر لے کے گئی اور جس کمرے وچ گزر دیئے اس کمرے دا تالا لگائی جاندی ہے۔ جس وقت 7ویں کمرے وچ لے گئی اور اس نے اپنے آپ نو سجایا۔ زلیخا ویسے بھی اس وقت مصر دی سب تو خوبصورت خاتون سی۔ حضرت یوسف علیہ السلام تو بعد اگر کوئی حسین و جمیل سی انسانہ دے وچوں تو وہ زلیخا سی۔ اور جدوں انہیں اپنے آپ نو مزید سجایا، یعنی آپ کہہ لو کہ میک اپ کیتا، انہیں اپنے آپ نو مزید آراستہ کیتا، زیورات دے نال خوبصورت اپنے آپ نو کیتا، خوبصورت کپڑے پہنے، خوشبو لگائی، اس آخری کمرے نو معطر کیتا، انہوں خوشبودار بنایا اور حضرت یوسف علیہ السلام نو لے کے جس وقت آخری کمرے وچ گئی تو حضرت یوسف علیہ السلام دی انہوں نے تعریف کرنا شروع کی تھی۔ یوسف علیہ السلام نو کہنے لگی، اے یوسف میرے وال ویکھ، اے محل میں تیرے واسطے تیار کروایا ہے۔ حضرت یوسف علیہ السلام فرمان لگے کہ میرے رب نے اے دے نالو کئی گنا بہترین جنت وچ بنایا ہے۔ اینو تے فنا ہے لیکن اس گھر نو فنا کوئی نہیں جڑا رب نے جنت وچ بنایا ہے۔ حضرات ذوالفقار زلیخا بول کے کہنے لگی، اے یوسف تو کتنا پیارا ہے، یعنی وہ گلہ اس طرح دیا کر دی ہے کہ یوسف میرے وال مائل ہوئے، یہ دلچسپی لوے میرے اندر۔ حضرت یوسف علیہ السلام نے کہنے لگے تو کتنا پیارا ہے۔ حضرات ذوالفقار فرمان لگے کہ جے بنان والا ویکھے تے کئی یوسف بول جانے جس رب نے مینوں بنایا ہے۔ زلیخا بول کے کہنے لگی، اے یوسف تیری آنکھاں کتنیاں پیاریاں نے۔ حضرت یوسف علیہ السلام نے فرمایا مرن تو بعد انسان دیاں ایہو ہی اکھاں بہ کے وہ جسم تے آ جان گیا جس وقت انسان نے قبر دے اندر جانا ہے۔ زلیخا بول کے کہنے لگی تیرے بال کتنے خوبصورت نے، تیری زلفاں کتنیاں پیاریاں نے۔ حضرت یوسف علیہ السلام فرمان لگے ایہو ہی بال انسان دے سب تو پہلے قبر وچ جلد نالو جدا ہو جان گے۔ حضرات ذوالفقار او زلیخا حضرت یوسف علیہ السلام دیاں تعریفاں کر دیئے۔ یوسف علیہ السلام ہر جملے وچ انہوں آخرت دی فکر یاد کرواندے نے، کیونکہ یوسف علیہ السلام اللہ دے نبی سن اور نبی معصوم عن الخطا ہوندے نے۔ حضرات ذوالفقار حضرت یوسف علیہ السلام نے ہر طرح اپنے وال مائل کرن دی کوشش کی تھی۔ کہنے لگی میں سارے خزانے تیرے رب دے بندے تے بندیاں دے اتوں وار دیواں گی، تقسیم کر دیواں گی کہ تیرا رب میرے نہ راضی ہو جاوے۔ حضرات ذوالفقار حضرت یوسف علیہ السلام فرمان لگے میرا رب رشوت نہیں لیندہ، تو انہوں راضی کر کے منوں اپنے وال کرنا چاہنی ہے۔ میرا رب رشوت نہیں لیندہ کہ وہ تیرے اس کام دے ہوتے راضی ہو جاوے۔ حضرات ذوالفقار زلیخا بول کے کہنے لگی اے یوسف میرے وال ویکھ تے جلدی کر۔ ان قرآن مجید نے سورہ یوسف دے اندر پارہ نمبر 13 دے اندر اور 12 دے اندر اس کا بڑا خوبصورت ذکر کیتا ہے۔ حسن دی تاجدار ہوئے، ذرا غور کرو، حسن دی تاجدار اس مصر دے علاقے دے اندر ہوئے اور اپنے آپ مزید آراستہ کیتا ہوئے تے 7ویں کمرے وچ آخری کمرہ تے ہر کمرے نو تالا بھی لا دیتا ہے اور کمرہ خوشبودار ہے، اپنے آپ اس نے معطر کیتا ہے تے جڑا حسن دا تاجدار ہے حسن نو بلا رہے ہیں اور زلیخا کہہ دیئے یوسف جلدی کر۔ یوسف علیہ السلام ویکھ دے ہی نہیں، اچھا بولو ذرا سبحان اللہ۔ دیکھو نا اللہ دے نبی دی پاک دامنی کتنی ہے، اینے اللہ دے نبی اینو کہندے نے حیا جڑی اللہ نے اپنے نبیوں نو عطا فرمائی کہ سارے مواقع حضرت یوسف علیہ السلام کو موجود سن۔ حضرات ذوالفقار زلیخا اپنے وال مائل بھی کیتا لیکن یوسف علیہ السلام ویکھ دے ہی نہیں۔ حضرات ذوالفقار رب کائنات دا قرآن ایتھے دا بڑا خوبصورت رنگ پیش کردا ہے تے مفسرین فرماندے نے زلیخا جدوں یہ گلاں کیتیاں نا تے اگے ہو کہ اپنے بت دے اوتے کپڑا پان لگی۔ حضرات ذوالفقار یوسف علیہ السلام نے فرمایا زلیخا کی پئی کرنی ہے،
اے زلیخا بت دے تے کپڑا پا کے کی پئی کرنی ہے؟ حضرت زیوکار زلیخا بول کے کہہ دیے یوسف میں اس واسطے کپڑا پئی پانی ہاں اے میں بت دی پوجا کرن والی ہاں اے بت میرا رب کتے مینوں گناہ کردیاں نہ ویکھ لے میرا رب مینوں گناہ کردیاں نہ ویکھ لے اس واسطے میں اپنے بت تے پردہ پئی پانی ہاں حضرت یوسف علیہ السلام بولے آپ نے فرمایا زلیخا اس بت تے پردہ پئی پانی ہے جیڑا نہ ویکھ سکدا ہے نہ سن سکدا ہے نہ کسی دی گل دا جواب دے سکدا ہے حضرت یوسف علیہ السلام بولے حضرت زیوکار فرماندے نے تو تے اپنے بت تے پردہ پا لیا لیکن زلیخا اے تیرا رب تے نہیں ویکھدا مینوں میرا رب تے پیا ویکھدا حضرت یوسف علیہ السلام نے فرمایا تیرا رب تے نہیں ویکھدا میرا تے ویکھدا پیا ہے تو تے پردہ پا لیا بت دے اوتے لیکن میں اپنے رب تو کیویں لکاں میرا رب تے ہر ویلے مینوں ویکھدا تے تینوں بھی پیا ویکھدا جو تو کرنی پئی حضرت زیوکار اے بندے دا جدوں ایمان ہو جائے نا کہ اللہ ویکھدا ہے میں جتھے مرضی لک جاواں بسترے دے وچ منہ دے کے موبائل ویکھ دے اوتے میں اگر غلط چیزاں ویکھنا پیا تے میرے ذہن وچ گل ہے کہ کوئی نہیں ویکھدا پیا میں کلا ہی ہاں کاش بندے دا ایمان ایڈا مضبوط ہو جائے کوئی نہیں ویندا اللہ ویکھ رہا ہاں اللہ ہر ویلے ویکھدا ہے او دے کول کوئی انسان نہیں چھپ سکدا حضرت یوسف علیہ السلام نے دسیا اور یوسف علیہ السلام دے عمل نے دسیا بندیا اے ایمان بنا میں کلا بھی ہوواں انسان ویکھے نہ ویکھے میرا رب پیا ویکھدا ہے اے جدوں بندہ روزہ رکھدا ہے تے روزہ رکھ کے اے روزہ جیڑا انسان دا ایمان اللہ دی ذات تے مضبوط کردا ہے بندہ کلا بھی ہوے گرمیاں دے چنگے دن ہون تے دھوپ لگی ہوے تے گرمی دی شدت ہوے تے بندہ وضو کرے کلا بیٹھ کے تے منہ وچ پانی پاندا کلی کرن واسطے لیکن بندہ حلق تو تھلے نہیں کھڑدا حالانکہ پیوے تے کوئی ویکھدا پیا انہیں منہ وچ پانی پایا ہے لیکن بندہ پانی اگے نہیں لے کے جاندا پیاس دی شدت نہ تڑپدا ہے کیوں کیونکہ بندے دا ایمان ہوندا ہے کوئی نہیں ویکھدا اللہ ویکھدا اونوں پتہ ہے میں روزہ او دے واسطے رکھیا ہے تو انسان دا ایمان مضبوط ہونا چاہیے حضرت زیوکار یوسف علیہ السلام نے جدوں زلیخا دا سارا معاملہ کیتا نا تے زلیخا ہن حضرت یوسف علیہ السلام ول بڑھنا شروع کیتا زلیخا حضرت یوسف علیہ السلام دی طرف آ رہی اللہ دا قرآن فرماندا ہے وَلَقَدْ هَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لَوْلَا أَن رَأَىٰ بُرْهَانَ رَبِّهِ اللہ دا قرآن فرماندا ہے زلیخا نے یوسف دا ارادہ کر لیا سی وَهَمَّ بِهَا اور یوسف بھی ارادہ کر لیندا لَوْلَا أَن رَأَىٰ بُرْهَانَ رَبِّهِ اگر یوسف اپنے رب دی دلیل نہ ویکھ لیندا علماء فرماندے نے یوسف علیہ السلام نے کی ویکھیا اس ویلے کیڑی شے سی جنوں ویکھ کے یوسف علیہ السلام بچ گئے پیچھے ہو گئے ویسے بھی اللہ دے نبی سن اللہ دا نبی انہاں دے بارے اسی سوچ بھی نہیں سکدے کہ انہاں دے ذہن وچ ایسی گل آوے لیکن اللہ دے قرآن نے جڑا رنگ پیش کیتا میں وہ دسنا چاہ رہا ہوں اللہ فرماندا ہے زلیخا نے یوسف دا ارادہ کر لیا یوسف بھی کر لیندا اگر اپنے رب دی دلیل نہ ویکھ لیندا انہیں دے اوتے علماء نے مختلف اقوال بیان کیتے نے او کیڑی دلیل سی جنوں یوسف نے ویکھیا تے یوسف رک گئے اور دوڑن لگ پے حضرت زیوکار اللہ دے قرآن نے ہن کیویں رنگ پیش کیتا ہے پڑھیے قرآن ایک بار اونچا سارے بولو سبحان اللہ حضرت زیوکار رب کائنات نے ارشاد فرمایا وَلَقَدْ هَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لَوْلَا برہان ربی حضرت زیوکار رب کائنات نے ارشاد فرمایا زلیخا نے یوسف دا ارادہ کر لیا یوسف بھی زلیخا دا ارادہ کر لیتا اگر یوسف اپنے رب دی دلیل نہ ویکھدا امام غزالی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے حضرت زیوکار تفسیر سورہ یوسف دے اندر آپ نے فرمایا اس ویلے اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام نے آنکھ اٹھا کے ویکھیا
سامنے اپنے باپ یعقوب دی تصویر نظر آئی اپنے باپ حضرت یعقوب علیہ السلام نے ویکھیا حضرت یعقوب علیہ السلام نے اپنی انگلاں نو اپنے دنداں دے تھلے لے آئے حضرت یعقوب علیہ السلام فرماندے نے اوے پتر یوسف ذرا دھیان نال رہی اوے یوسف اپنے آپ نو بچا لئی اوے ویکھی تینوں اللہ نے نبی بنایا اللہ نے نبی بنایا اے یوسف کو نبی دا پتر نبی ابراہیم دا پوترا لگنا ہے اے یوسف ویکھی کتے گناہ والے پاسے نہ آوی حضرات زیوکار علماء کرام فرماندے نے حضرت یوسف علیہ السلام دے واقعے نو پڑھ کے پتہ لگدا ہے جدوں مرشد کامل جیوندے جدوں مرشد کامل جیوندے او برے ویلے بچانے آ جاندے فرمایا جدو مرشد جوندے ہون تے بچان واسطے ہن حضرت یوسف علیہ السلام ارادہ کر لیندے اللہ فرماندا ہے جے دلیل نہ ویکھ دے علماء فرماندے نے دلیل ایسی یوسف نے ویکھیا میرا باپ یعقوب آ گیا حضرت یعقوب علیہ السلام نے منع کیتا اے یوسف نبی ہے تے نبی دا پتر ہے اے تینوں بلاندی ہے تو اے دے وال نہیں ہونا گناہ دا سوچنا بھی نہیں حضرات زیوکار سے واسطے امام فخر الدین رازی رحمت اللہ تعالی علیہ بہت بڑے امام تفسیر کبیر بھی آپ نے لکھی قرآن دی تفسیر آپ نے جدو آخری ویلا آیا تو شیطان مردود آ گیا کہاں لگیا ساری زندگی کہندہ رہے ہیں رب ایک کے رب ایک کے رب ایک کے دلیل تے دے منو بھی رب کیوں میں ایک کے حضرت امام فخر الدین رازی نے دلیل دیتی اللہ ایک کے شیطان فرشتیان دا سردار رہا سی انہیں رد کر دیتی آندہ میں نہیں ماندا امام فخر الدین رازی نے دوسری دلیل دیتی انہیں وہ بھی رد کر دیتی آندہ میں نہیں ماندا 360 دلیلہ امام فخر الدین رازی نے دیتی اللہ ایک کے انہیں ساری رد کر دیتی میں نہیں ماندا آپ پریشان ہو گئے آخری ویلہ میرا ایمان ہی نہ کھولوے حضرات زیوکار حضرت امام فخر الدین رازی دے مرشد کامل حضرت امام نجم الدین کبرا رحمت اللہ تعالی علیہ آپ کئی سو میل دے فاصلے تے بہت دور اپنے علاقے دے اندر وضو فرما رہے تے وضو فرماندیاں حضرت نجم الدین کبرا نے اوتھے بیٹھے آواز ماری فخر الدین اس لعنتی نو اللہ دے کہون تے دلیلاں کیوں پہ دینا ہے اینو بول کے کیا میں بغیر دلیل دے اللہ نو ایک ماننا مینوں اللہ نو ایک منن واسطے دلیل دی لوڑ نہیں بغیر دلیل دے مننا حضرت امام فخر الدین رازی رحمت اللہ تعالی علیہ دی زبان تو جملہ نکلا تے کلمہ جاری ہو گیا یعنی آخری ویلے مرشد نے بچا لیا تو مرشد کامل دے ہتھاں دے وچ ہاتھ دینا حضرات زیوکار اے ہر بندے نو چاہیدا ہے کہ اگر کسے دا پیر نہیں پیر کامل نہیں تو او دے ہتھاں وچ ہاتھ دیوے اے دی برکت دے نال اللہ شیطان تے شر تو محفوظ فرما دیندا ہے لیکن شرط ہے پیر شریعت دا فرما بردار ہوئے پیر نبی پاک دی شریعت دا فرما بردار ہوئے اور گستاخ اور بد عقیدہ نہ ہوئے نبی دی آل نہ اصحاب نہ تمام نیک ہستیاں نہ پیار کرن والا تے بادشاہ ہوئے تو وہ بچان واسطے آ جاندے نے میرا دل کردا میں ایدہ رنگ حضرت سلطان باہو دی زبانی پیش کراں کیونکہ صوفیانہ گل کیتی ہے اور الحمدللہ اسی مرشدان دے پیران دے منن والے ہیں ولیاں دا پیار کرن والے ہیں تے میرا دل کردا ہے صوفی با صفا دا کلام ایتھے سناواں حضرات زیوکار سلطان باہو رحمت اللہ تعالی علیہ بولے آپ ارشاد فرماندے نے مرشد کامل ایسا ہووے جڑا دھوپی پاگل چھٹے میلے تھی کر دے وچ ذرا بھی میل نہ رکھے سیکواں دے میرا مرشد وسے
मैनू विच निगाह ते रखे हर दम जीने मेरा मुर्शिद बाहो चम चम जीवे मेरा मुर्शिद बाहो जड़ा लूलू दे विच वसे सारे उच्चा बोलो है एक बारी सुभान अल्लाह। हज़रात ज़िवाकार मुर्शिद कामिल ये होना इंसान दे वास्ते बहुत ज़रूरी है। इंसान दा ईमान अल्लाह महफूज फरमा दिंदा है, लेकिन मैं ओही गल इस पैंडे वाल पै गया तो तकरीर इधर हो जानी है इंशाअल्लाह। चूँकि हुज़ूर ताजदार सदाकत अफदलुल खल्क बादल अंबिया यारे गारे मुस्तफ़ा व यारे नज़ारे मुस्तफ़ा खलीफा अव्वल बिला फसल बितहक़ीक़ हज़रत सैयदना अबू बकर सिद्दीक़ रज़ी अल्लाह ताला अन्हु आप दा भी उर्स मुबारक दा महीना है जुमादा सानी और 22 जुमादा सानी नु आप दा जेड़ा है उर्स मुबारक भी है। तो इंशाअल्लाह जेड़े इस महीने दे कुछ जुमे ने असां आप दी शान व अज़मत दे हवाले नाल भी सुनना है। तो जल्दी जल्दी किस्सा यूसुफ नु मेरा दिल करदा हुन मैं पाया तकमील तक पहुंचावां, वरना ये ऐसा वाकया है सूरह यूसुफ दी तफसील विच जाइए ते साल दे साल गुजर जांदे ने लेकिन बयान नहीं हुंदा। हज़रात ज़िवाकार हज़रत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम आपने हुन दौड़ना शुरू किया। यूसुफ अलैहिस्सलाम जदों ज़ुलेखा को बच के दौड़े, पता चलिया आप जिना दे करीब नहीं गए और अल्लाह दा कुरान फरमांदा ला तक़रबु ज़िना इन्नहु काना फाहिशतन व साअ सबीला। अल्लाह फरमाया ए मुसलमानों निकाह जिना दे करीब ना जाया जे, बेशक के फाहिशा अमल है बेहयाई वाला और बहुत बुरा रास्ता है जेड़ा जहन्नम वाल बंदे नु लेके जांदा है। हया अपने अंदर पैदा करो, क्योंकि नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया इज़ा फातकल हयाउ फफ़अल मा शिअता। नबी पाक ने फरमाया जदों तेरी हया मर जाए फिर जो दिल करदा तू वो कर। तो जदों हया खत्म हो जाए फिर इंसान बेबाक हो जाता है। हया अपने अंदर पैदा करो, अखां दी हया। कुल लिल मुमिनीना यगुद्दू अबसारहुम। सूरह नूर विच अल्लाह पाक ने इरशाद फरमाया ए महबूब जिवें औरतां पर्दा करन मुसलमान मर्दां नूं भी हुक्म देवो कि बाजारां विच जाओ ते अपनी निगाहां नूं थल्ले कर लिया करो। मर्द नूं भी अल्लाह ने हुक्म इरशाद फरमाया। तो हजरत यूसुफ अलैहिस्सलाम दौड़े, आप जिवें दौड़दे ने अल्लाह दी कुदरत कामिला। अल्लाह ने इरशाद फरमाया ऐ मेरे नबी यूसुफ दौड़ना तेरा काम है, राह बनाना मेरा काम है। हजरत यूसुफ ताले लगे ने, मजबूत ताले लगे ने 7 दरवाज़ियां नूं, लेकिन यूसुफ पहले दरवाजे को आए ताला टूटा दरवाजा खुल गया, दूसरे दरवाजे को आए ताला टूटा दरवाजा खुल गया। जुलेखा पीछे दौड़ दी, यूसुफ तेजी दे नाल लगे अगे दौड़दे ने। हज़रात ज़िवाकार हर दरवाजे दा ताला टुटदा है दरवाजा खुल जांदा है। जदों आखिरी दरवाजे चो हज़रत यूसुफ अलैहिस्सलाम गुजरन लगे जुलेखा ने पिछों दौड़ के ना कमीज नूं खिंचिया ते कमीज हज़रत यूसुफ अलैहिस्सलाम दे पिछों फट गई। आप 7वें दरवाजे तो बाद अगे सहन सी अजीज़ मिस्र दे महल दा। आप जिस वक्त उत्थे जा खलोते ते अगे अजीज़ मिस्र पिया हुंदा सी। जुलेखा दा शोहर जिस वक्त उन्हें वेख्या यूसुफ अलैहिस्सलाम ते जुलेखा पीछे वे ते अजीज़ मिस्र बड़ा हैरान होया। इस तो पहले यूसुफ अलैहिस्सलाम कुछ बोल दे, जुलेखा ने अपने आप को बचाने वास्ते फौरन कहन लगी ऐ अजीज़ मिस्र मैं अपने कमरे में लेटी सा ते यूसुफ आया इन्हें मेरे नाल बुराई दा इरादा कीता है। हज़रात ज़िवाकार जदों उन्हें अपने आप को बचाने की कोशिश की ते नाल ये भी कहन लगी कि जे तेरे घर वालियां दे नाल कोई बुराई दा इरादा करे तो तू की करेगा। हुण ओहदे दिल विच ऐसी मैं यूसुफ नाल प्यार भी करनी हां इश्क भी करनी हां, लेकिन एक तेनू कतल ही ना कर देवे। कहन लगी या इनू कैद करेगा कि सजा देवेगा, ये दोवां कामां विचों एक काम ते करना है। हज़रात ज़िवाकार वो बोल के कहन लगा अजीज़ मिस्र के तेरे कोल कोई गवाह है वे कि तू सच्ची है? कहन लगी मेरे कोल गवाह ते कोई नहीं। यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम दे उत्ते उन्हें इल्जाम लाया ते हज़रत यूसुफ अलैहिस्सलाम हुण अपनी पाक दामनी दा आप ही इज़हार करन लगे। यूसुफ अलैहिस्सलाम ने फरमाया भाई ये बिल्कुल झूठ बोल दी पई है।
میں اللہ تعالیٰ دا بندہ ہاں اور میں یہ بارے کوئی ایسا سوچیا بھی نہیں، ایک کرن دی گل کر رہی ہے کہ نے کوشش کی تھی۔ عزیز مصر بول کے کہنے لگا یوسف تیرے کول کوئی گواہ ہوئے۔ اسے محل دے وچ ایک چھوٹا جے بچہ سی، علماء نے مختلف اقوال بیان کیتے نے، ایک قول ہے پنگوڑے دے وچ دودھ پیندا بچہ تے عمر اجے صرف 40 دن دی، 40 دن دا بچہ۔ حضرت یوسف علیہ السلام نے فرمایا اچھا وہ بچہ جڑا علماء فرماندے نے وہ ہے بھی زلیخا دا رشتہ دار سی۔ یوسف علیہ السلام نے گواہ بھی اودے گھر دا لبیا۔ یوسف علیہ السلام فرمان لگے بھائی میرے کول ہور گواہ تے کوئی نہیں، آ جڑا 40 دن دا بچہ تواڈے پنگوڑے وچ تے زلیخا دا رشتہ دار ہے، چاچے دا پتر ہے زلیخا دا، اس بچے کول ہی پوچھ لو۔ توجہ ہے کہنے لگا میری پاک دامنی دی گواہی اے دے گا۔ حضرات زیوکار توجہ فرمایا جے عزیز مصر بولیا، بول کے کہنے لگا یوسف مینوں سمجھ نہیں آئی اے نکا جا بچہ پنگوڑے وچ کیویں بول سکدا ہے؟ اجے اس بچے دی عمر 40 دن دی ہے، تو کہنا اس بچے کول پوچھ لے بچہ کیویں بولے گا؟ حضرات زیوکار تڑپ جاؤ گے۔ یوسف علیہ السلام بولے فرمایا تو بچے دی گل پیا کرنا ہے، جدو باری اللہ کے نبی دی عزت دیا جائے اے تو بچے دی گل پیا کرنا ہے۔ او دے جانور بھی بول پاندے نے، او نبی دی عزت واسطے پتھر بھی بول پاندے۔ زندہ باد۔ حضرت یوسف علیہ السلام نے فرمایا تو بچے دی گل کرنا، ایتھے تے جانور تے پتھر بھی بول پیندے نے۔ جدو واری نبی دی عزت دی آئے حضرات زیوکار، حضرت یوسف علیہ السلام نے جدو اشارہ کیتا تے فرمایا بچہ بول۔ ان علماء فرماندے نے عزیز مصر بچے وال بڑی حیرانگی نال ویکھیا تے او بچہ بول پیا۔ بچہ بول کے کہنے لگا اللہ دا قرآن ہونے تھے بڑا پیارا رنگ پیش فرماندہ ہے۔ حضرات زیوکار رب کائنات نے ارشاد فرمایا کہ او بچہ بول کے کہنے لگا وَإِن كَانَ قَمِيصُهُ قُدَّ مِنْ قُبُلٍ فَصَّدَقَتْ وَهُوَ مِنَ الْكَاذِبِينَ۔ بچہ بول کے کہنے لگا اے عزیز مصر یوسف دی قمیض ویکھ، جے تے یوسف دی قمیض جیڑی ہے او اگوں پاٹی ہے تے پھر زلیخا سچی ہے تے یوسف جھوٹا ہے۔ وَإِن كَانَ قَمِيصُهُ قُدَّ مِنْ دُبُرٍ فَكَذَبَتْ وَهُوَ مِنَ الصَّادِقِينَ۔ تے اگر یوسف دی قمیض پچھوں پاٹی ہے، اللہ ویکھو گواہی بھی ہوئی دوائی جو کام ہویا سی، اگر پچھو قمیض پاٹی ہے پھر یوسف سچا تے زلیخا جھوٹی ہے۔ حضرات زیوکار جدوں اس عزیز مصر نے قمیض نو ویکھیا تے قمیض تے پچھو پاٹی سی، او بچے نے بول کے دس دیتا اللہ نے اسے محل دے اندر اپنے نبی یوسف علیہ السلام دی پاک دامنی دا اعلان فرما دیتا۔ یوسف نو سچیاں کیتا تے زلیخا نو اتھے پیراں تے جھوٹیاں کیتا اور اپنے نبی دی عزت نو محفوظ فرمایا۔ علماء فرماندے نے اگر وہ بچہ نہ بھی نہ بولدا تے عزیز مصر بادشاہ سی، انہوں پتہ پھر بھی لگ گیا سی کہ میری بیوی زلیخا دا ہی گناہ ہے۔ او دی وجہ کیونکہ عقلی طور تے بھی بندہ یہ چیز سمجھدا ہے بھئی زلیخا جے 7ویں کمرے دے اندر سی تے لیٹی سی، پھر گل لے وے کہ یوسف اگے اگے کیوں پیا نسدا ہے، اے پیچھے کیوں؟ اینو تے چاہیے سی اپنی جان بچاندی تے اے اگے ہوندی تے یوسف پیچھے ہوندا تے جو یوسف باہر آیا تے اے توڑ 7واں کمرہ چھڑ کے تھے کیویں آ گئی۔ لہٰذا اس گل تو بھی پتہ لگدا سی تے زلیخا جھوٹی ہے۔ دوسرے نمبر تے گل لے وے یوسف عام حالت دے اندر ہے، انہیں اپنے آپ نو سجایا نہیں، لیکن زلیخا نے پہلے دی بنسبت اج جڑا میک اپ کیتا ہے تے جویں اپنے آپ نو سجایا تے خوشبوواں لائیاں تے معطر کیتا ہے، اس گل تو بھی پتہ لگدا سی کہ زلیخا جھوٹی تے انہیں غلط ارادہ کیتا ہے۔ اور تیسری گل لے کہ یوسف علیہ السلام بالکل مطمئن نے تے زلیخا دے رنگ اڈے نے۔
جے اے سچی تے دے رنگ کیوں اڈے نے اے کیوں ایڈی خوف زدہ ہے لہٰذا اے دلیلہ بھی دے کول ہے سن کہ زلیخا جھوٹی ہے حضرات ذوالفقار لیکن جو بچے نے گواہی دیتی تے عزیز مصر بول کے اپنی بیوی نو کہنے لگا تیرا جھوٹ تے سامنے آ گیا کہ تو جھوٹ پہ بولنی ہے انج کر ہن اے دے کولو معافی مانگ یوسف کولو حضرات ذوالفقار زلیخا بڑی شرمندہ ہوئی حضرت یوسف علیہ السلام کولو اس نے معافی مانگی نہ تے ہن محال دے وچ دن گزرتے جا رہے جدوں امیراں دیاں لوک عورتاں نو پتہ لگا اے گل پھیلی اوتھے وزیراں دیاں بیویاں بھی سن ساکی جڑا بادشاہ نو شربت پلان والا سی باورچی انہاں دیاں بیویاں بھی سن وزراء دیاں بیویاں بھی سن اور جڑی ملکہ ہوندی ہے بادشاہ ہوندی ہے او دیاں سہیلیاں ظاہری گل اتلے لیول دیاں عورتاں جڑیاں نے اوہی ہوندیاں ہن انہاں دیاں سہیلیاں بھی کافی سن آپس دے وچ زلیخا دیاں انہاں نو پتہ لگیا انہاں تانے دینے شروع کیتے انہاں مینے مارنے شروع کر دیتے کہنے لگی زلیخا تو عزیز مصر دی بیوی ہیں اتنی خوبصورت ہیں جوان ہیں تے تو عشق کرنا سی تے کسے غلام نال کرنا سی تینو ہور بندہ کوئی نہیں لبا حضرات ذوالفقار علماء فرماندے نے اصل دے اندر انہاں عورتاں نو بھی پتہ سی کہ زلیخا نے اگر کسے نو ویکھ کے عشق کیتا ہے تو کوئی عام انسان نہیں ہوے گا وہ تانے اس واسطے مار دیاں سن کہ اسی تانے دیواں گیاں تے ایک تے آکھے گی نا چلو جے اینے میں نے مار دیو تے تانوں بھی بہا دینی آپ ویکھ کے فیصلہ کر لیا جے چلو ایسے بانے اسی بھی انہوں ویکھ لواں گیا یوسف نو کیوں کون ہے کیونکہ آپ پردے دے اندر رہندے سن انہاں زلیخا نو تانے دینے شروع کر دیتے کہنے لگے زلیخا تو دل دیتا ہے تے غلام نو دے بیٹھی حضرات ذوالفقار حضرت یوسف علیہ السلام آپ دے حوالے دے نال زلیخا بول کے کہنے لگی میں نے مارن والیو تانے دین والیو تسی تا گل پیاں کر دیاں ہو کیونکہ تساں اجے میرا یوسف ویکھیا ہی جنہ ویکھیا نہیں او کرن گلاں پر جنہ ویکھ لیا او تا بول دے نہیں جڑے راز حقیقت جان گئے نے او راز حقیقت کھول دے نہیں حضرات ذوالفقار وہ بول کے کہنے لگے چلو سانو بھی دکھا دیا سبھی ویکھ لینی آواں زلیخا نے ہن کی کیتا انہاں عورتاں دی دعوت کیتی اپنے محل نو سجایا بڑا اہتمام کیتا انہاں واسطے نشستاں دا بیٹھن واسطے اہتمام کر دیتا تقریباً 40 دے قریب عورتاں سن زلیخا نے آکھیا بھئی آؤ تواڈی دعوت فلاں ویلے دے اندر تے یوسف بھی تانوں وکھاواں گی انہیں ایک چھری تے ایک سیب یا کوئی پھل انہاں دے ہتھاں وچ دے دتا تے زلیخا بول کے کہن لگی میں یوسف نو لے کے اون لگی ہاں جدوں تساں یوسف نو ویکھنا تے چھری چل جانی چاہیے اے پھل کٹنے دے جدوں یوسف نو ویکھنا ہے ادھر زلیخا انہاں نو کر کے حضرت یوسف علیہ السلام کو لائی تے آ کے بول کے کہن لگی اے یوسف ایک ترلا ہے منت ہے ایک قرض ہے وہ آج پوری کر آپ نے فرمایا بولو کہنے لگی کہ ایک مرتبہ انہاں عورتاں دے کولوں دی گزر جا جڑیاں منو تیرے بارے میرے مار دیاں تے ایک واری بس تو نقاب تو اپنا چہرے تو پردہ ہٹانا ہے تے انہاں وال ویکھنا ہے تے بس گزر جانا ہے تے نقاب بھی پورا نہیں ہٹانا صرف تھوڑا جا ہٹانا پورا چہرہ واضح نہیں کرنا کیونکہ حضرت یوسف علیہ السلام دا حسن تے ایسا سی کہ سورج دی روشنی ہوتے سامنے کم سی اتنا حسن اللہ نے دیتا سی حضرت ذوالفقار حضرت یوسف علیہ السلام آپ نے گل منی ان زلیخا نے خوبصورت شاہی لباس حضرت یوسف نو زیب تن کروایا سر دے اوتے خوبصورت تاج رکھیا یوسف علیہ السلام نو معطر کر کے کہنے لگی ذرا ایک گبری گزرے آجے حضرت ذوالفقار ادھر عورتاں انتظار پیاں کر دیاں نے یوسف کے گزرے گا ادھر حضرت یوسف علیہ السلام آگے یوسف علیہ السلام جدو کولوں دی گزرن لگے حضرت ذوالفقار تھوڑا جا پردہ ہٹایا اونا عورتوں دے ہتھاں دے وچ پھل اور چھریاں نے ادھر زلیخا کہن لگی جدو یوسف گزرے اے چھریاں چل جانیاں چاہیدیاں نے مینوں پھل کٹے چاہیدے نے ادھر جدو یوسف علیہ السلام گزرے آپ نے تھوڑا جا پردہ ہٹایا
حضرات زواکار جدوں عورتاں ول ویکھیا یوسف علیہ السلام دے چہرے ول عورتاں دی نظر پا گئی انہاں دیاں چھریاں چل گئیاں حضرات زواکار اللہ دے قرآن نے اتھے رنگ پیش فرمایا ہے انہاں عورتاں دیاں چھریاں پھلاں دے تے نہیں چلیاں بلکہ انگلیاں دے تے چل گئیاں لیکن انہاں نوں پتہ ہی نہیں لگیا کہ ساڈیاں انگلاں کٹیاں گئیاں نے حضرات زواکار اللہ دا قرآن فرماندا ہے جدوں انہاں نے اپنی انگلیاں تے چھریاں چلائیاں او خون دے فوارے نکل گئے لیکن پتہ نہیں لگیا اسی پھلاں دے بجائے اپنی انگلیاں کٹ لیاں نے حضرات زواکار اللہ دا قرآن فرماندا ہے انہاں دی زبان وچوں جملے نکلے تے بول کے کہندیاں نے قُلْ حاشا للہ قطعنا أيديهن وقلنا حاشا لله ما هذا بشرا إن هذا إلا ملك كريم بول کے کہنے لگیاں اے زلیخا اے بندہ نہیں اچھا بولو سبحان اللہ کہنے لگیاں اے بندہ اے بشر ان ہاذا الا مالک کریم اے تے کوئی معزز فرشتہ لگدا ہے بندہ کیویں ہو سکدا ہے اچھا علماء فرماندے نے انہوں نے اے کیوں آکھیا انہاں آکھیا بھی ایسی ایڈیاں خوبصورت وزراء دیاں عورتاں اور بیویاں تے مرد ہووے اتنی معطر جگہ انیاں عورتاں اور اپنے چہرے نو ننگا کر کے بیٹھیاں ہون تے خوبصورت بھی ہون تے جے کوئی بشر ہوندا تے ساڈے وال ویندا نہ اے کیویں ہو سکدا سی یہ تو فطرتی طور تے انسان عورت وال مائل ہوندا ہے لیکن جڑے اللہ والے نے اللہ انہاں نوں بچاندا ہے اور بچن دا حکم اللہ دیندا ہے حضرات زواکار کہن لگیاں کہ اے بشر نہیں جے بشر ہوندا تے ساڈے وال ایک واری تے ضرور ویندا لیکن اے بشر نہیں لگدا اینے تے ساڈے وال ویکھے ہی نہیں اور اتنا خوبصورت اور حسین ما ھذا بشر اے بشر نہیں ان ھذا الا ملک کریم کوئی معزز فرشتہ لگدا ہے حضرات زواکار میں تھے کہ جملہ دینا چاہنا آج جیڑا بندہ اور مولوی کلمہ پڑھے تے قرآن دی آیت پڑھے قل انما آنا بشر مثلکم کہ اللہ نے اپنے آخری نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ سونیا اعلان کر میں تو اڈے ورگا بشر ہاں آج اس آیت کو پڑھ کے جیڑے مولوی تے کلمہ پڑھن والے غلام کے حلوان والے کہن کہ نبی ساڈے ورگا بشر ہے انہاں نالوں تے او مصری عورتاں چنگیاں توجہ ہے میرے جملے تے ذرا غور کرو انہاں نالوں تے او جنانیاں چنگیاں نے جنہ یوسف نو ویکھیا تے ویکھ کے کہن لگیاں اے بشر نہیں اے کوئی معزز فرشتہ ہے تے جے کوئی اج او یوسف دے امام دے بارے گل کرے کہ معاذ اللہ ساڈے ورگا حضرات زواکار پھر بدبخت انسان ہی ہو سکدا ہے تے جنانیاں نال بھی بدتر ہے او مصری عورتاں جنہ یوسف دے بارے آکھیا معزز فرشتہ ہے حضرات زواکار حضرت یوسف علیہ السلام گزر گئے علماء فرماندے نے اعلی حضرت رحمت اللہ تعالی علیہ بولے حضرات زواکار انہاں انگلیاں کٹ لیاں پتہ ہی نہیں لگیا انہاں یوسف دے حسن دے وچ گم ہو گئیاں تے یوسف دا حسن ہوے جڑا حسن مصطفیٰ دی خیرات ہے مصطفیٰ دا صدقہ یوسف علیہ السلام نو اللہ نے حسن عطا فرمایا تے معراج دی رات مصلی امامت نبی پاک کھلوتے نے یوسف پیچھے ہاتھ بن کے کھلوتے حضرات زواکار اعلی حضرت رحمت اللہ تعالی علیہ نے قلم اٹھایا تے میرے اعلی حضرت امام اہل سنت مجدد دین ملت الشاہ امام احمد رضا خان فاضل بریلی رحمت اللہ تعالی علیہ بولے فرماندے نے حسن یوسف پہ کٹی مصر میں انگشت زنا حسن یوسف پہ کٹی مصر میں انگشت زنا سر کٹا پہ ہے تیرے نام پہ مردان دے عرب
سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان عرب. اور یہ جملے تو ذرا سمجھو بھی مینوں لگتا ہے تھوڑے اتھوں دی لنگیا ہے شعر دی تانوں سمجھ کو نہیں آئی. ہن ذرا دا مطلب سمجھو. اعلیٰ حضرت نے ਇਹਦੇ ਵਿੱਚ 4 فرق بیان کیتے نے. فرماندے نے حسن یوسف پہ کٹی, ادھر یوسف دے حسن نو ویکھیا. ایک چیز حسن یوسف نو ویکھیا, حسن یوسف پہ کٹی مصر میں, شہر مصر سی تے ویکھیا یوسف دا حسن انگشت زنا, انگلیاں کٹیاں او بھی زنانیاں نے. توجہ ہے ذرا شان مصطفیٰ. ذرا میں ایک نقطہ بیان کرن لگا. حسن یوسف ویکھ کے مصر دے اندر انگلیاں کٹیاں او بھی عورتاں نے. اگے فرماندے نے ایہو تے اعلیٰ حضرت دا کمال ہے. کلام الامامی امام الکلام, امام دا کلام کلامہ دا امام ہے. حضرت ذوالفقار اعلیٰ حضرت فرماندے نے سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان عرب. یا رسول اللہ ادھر حسن ویکھ ادھر حسن ویکھ کے نہیں, صرف نا سن کے مدینے والے دا نا سن کے ادھر مصر دا شہر, ادھر عرب دے جوان. حضرات ذوالفقار اور عرب نو مصر دوتے فضیلت حاصل ہے, افضل ہے مصر نالوں. ادھر عرب ہے ادھر مصر, ادھر انگلیاں کٹیاں سر کٹاتے ہیں, اتھے نا سن کے سر کٹاندے نے, نام سن کے سر کٹاندے نے. ادھر انگلیاں کٹیاں جنانیاں نے ویکھ کے, ادھر نا سن کے سر کٹاندے نے جنانیاں نہیں مردان عرب. کتنے فرق اعلیٰ حضرت نے ایک شعر وچ بیان کیتے نے. سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان عرب. اے حسن یوسف تے دوسرا کمال ہے. حضرت ذوالفقار حضرت رومی کشمیر میاں محمد بخش نے بھی قلم اٹھایا. چلیے بھائی میاں صاحب دے دربار تے کی گل ہے, گرمی تے ہے نہیں, تھی تھکے ہو سارے. ذرا مسکرا کے اونچا بولو سبحان اللہ. او بھائی اپنے نبی دی شان سنتے پہ ہو, ذرا مسکرا کے جواب دے اونچا بولو سبحان اللہ. حضرات ذوالفقار حضرت یوسف علیہ السلام جدو معراج دی رات پیچھے کھلوتے سن تے نبی پاک علیہ السلام دے حسن وال ویکھیا یوسف علیہ السلام نے, تے اس وقت یوسف علیہ السلام دی زبان وچوں کوئی جملے نکلے ہون گے جنہاں نو میاں صاحب نے اپنے کلام وچ بیان کیتا. آپ ارشاد فرماندے نے یوسف علیہ السلام بھی کہندے ہون گے بے شک حسن زیادہ میرا آقا ساری دنیا نالو پر نہیں زیادہ قیمت میرے آقا تیریاں زلفاں نالو نہیں زیادہ قیمت میرے آقا تیریاں زلفاں نالو. حضرت یوسف علیہ السلام جدو عورتاں ویکھیا نہ تے ویکھیا نہیں تے ہن زلیخا نو کہن لگیاں عورتاں گزارا دیاں سانو اجازت دے اسی یوسف دے کول جا کے ترلا مارنیاں وا تیری گل مان لوے. ہن انہاں دا دل سی کسے طریقے سے یوسف دے قریب ہوئیے. زلیخا دی اجازت تے اصرار دے نال انہاں نے واری واری یوسف علیہ السلام کول گئیاں تے جا کے کہن لگیاں یوسف زلیخا ویکھ اتنی خوبصورت زمانے دی عورت ہے اور اتنی امیر زادی بادشاہ دی بیوی ہے تے تو دی گل مان لے تے نال ہی کہن لگیاں اسی بھی تیرے واسطے حاضر ہیں. یوسف علیہ السلام نے واری واری جا کے نالے سفارش کر دیاں نے نالے اپنے آپ بھی پیش کر دیاں نے. حضرات ذوالفقار یوسف علیہ السلام فرماندے نے قال معاذ اللہ, اللہ دی پناہ, اللہ دی پناہ. یوسف علیہ السلام اپنے رب نو یاد کردے نے اور عورتاں نو ڈراندے نے. کاش ایسا ایمان مسلماناں دے وچ پیدا ہو جائے. حضرات ذوالفقار کے حسن آپ اپنے آپ نو آکھے تے بندہ آکھے قال معاذ اللہ.
میرا اللہ مینوں پیا ویکھدا ہے یوسف علیہ السلام توبہ توبہ کر دے انہاں عورتاں ویکھیا یوسف نے نہیں مننا ہن عورتاں زلیخا دے کول آئیاں آ کے کہن لگیاں انہیں انج نہیں نہ مننا انج کر اینوں قید کروا ہن زلیخا پتہ بول کے کہن لگی بار بار یوسف نوں ویکھن تے دل کردا جے تساں تے صرف ایک واری ویکھیا میرے سامنے ٹردا پھردا ہے سوچو میرا کی حال ہوئے گا سوچو میرا کی حال ہوئے گا جڑی ہر ویلے اس نو ویکھ دی بھی ہے جڑی ہر ویلے دے انداز ویکھ دی ہے اے دا حسن ویکھ دی ہے اور مزے دی گل علماء فرماندے نے انہاں عورتاں نے تے انگلیاں کٹھیاں تے زلیخا نے اپنی انگلیاں کیوں نہیں کٹھیاں انہاں ایک واری ویکھیا تے انگلیاں کٹ لیاں حضرات ذوالوقار علماء نے ادا جواب دیتا فرماندے نے اس واسطے کہ زلیخا بار بار ویکھ دی رہی ہے اودے واسطے کوئی نویں گل نہیں سی انہیں تے بچپن دے خواب ویکھے سن حضرت یوسف علیہ السلام دے بارے لیکن انہاں عورتاں پہلی باری ویکھیا تے برداشت نہ کر سکیاں زلیخا تے بار بار ویندی سی اسی طرح حضرت موسیٰ علیہ السلام نے آکھیا یا اللہ تو مینوں پیدا کیتا ہے کلیم اللہ دا مینوں شرف عطا فرمایا ہے تے میں تینوں ویکھنا چاہنا اللہ نے فرمایا لن ترانی موسیٰ تو نہیں ویکھ سکدا چھوٹی جی تجلی پہاڑ تے سٹنا جے تجلی نو ویکھ لیا تے مینوں ویکھیں گا تجلی سٹی موسیٰ علیہ السلام اپنے ہوش کھو بیٹھے برداشت نہ کر سکے زمین تے تشریف لے آئے پہاڑ پاش ہو گیا علماء فرماندے نے بڑا پیارا نقطہ بیان کیتا موسیٰ علیہ السلام تجلی نہ ویکھ سکے مدینے والا معراج دی رات عرشاں تے گیا عرشاں نو کراس کر کے اللہ دے قرب چلا گیا تے رج کے رب دی ذات نو ویکھیا سر دیاں آنکھاں نال ویکھیا دیدار کیتا لیکن میرے آقا علیہ السلام اپنا ہوش کیوں نہ کھو بیٹھے حضرات ذوالوقار آقا علیہ السلام نے کوئی ایسا معاملہ کیوں نہ ہویا آکھیا وجہ اے وے موسیٰ نے پہلی بار ویکھیا سی مدینے والا تے اللہ نو ویندا ہی رہندا سی او دے واسطے اوتھے جا کے ویکھنا بھی کوئی نویں گل نہیں سی مدینے والا تے پہلے بھی رب نو ویندا رہندا سی موسیٰ علیہ السلام جدوں جادوگراں دے سامنے آئے فرعون دے تے اللہ نے فرمایا موسیٰ او جادوگران دے کول بعد جایا جو پہلے ڈنڈا اپنا تھلے سٹو موسیٰ نے اپنا ڈنڈا سٹیا وڈا سارا سپ بن گیا موسیٰ علیہ السلام ڈر گئے اللہ نے فرمایا ڈرو نا پھر انہوں پھڑو موسیٰ علیہ السلام نے سپ نو پھڑیا پھر ڈنڈا بن گیا فرمایا پھر سٹیا پھر سپ بن گیا پھر پھڑو پھر ڈنڈا بن گیا فرمایا ہون جاؤ فرعون دے دربار دے اندر جدوں موسیٰ علیہ السلام فرعون دے دربار وچ آئے اوتھے بڑے بڑے وڈے جادوگر رسیاں سٹدے نے سپ بن گئے موسیٰ علیہ السلام نے نا اینڈ تے ڈنڈا سٹیا وڈا سپ بنیا سارے سپاں نو کھا گیا او سارے ڈر گئے موسیٰ نہیں ڈرے کیوں اللہ پہلا ہی وکھا دیتا سی فرمایا دے یکدم تو جا کے ڈنڈا سٹدا میں وڈا سپ بناندا موسیٰ تم ہی ڈر جانا سی تینوں پہلا تاں سٹوایا اے تو ویکھ لویں انج ہونا ہے جیڑا پہلا بندہ ویکھدا رہے او دے واسطے کوئی اتنی جڑی ہے نا او وڈی گل نہیں ہوندی حضرات ذوالوقار مدینے والا پہلے بھی اللہ نو ویکھدا رہیا ہے بلکہ کائنات بنن تو پہلے اے اللہ دے قرب وچ رہیا ہے تے مدینے والا عرشاں تے جا کے ویندا ہی رہیا کچھ نہیں ہویا ہائے ہائے حضرات ذوالوقار کیونکہ پہلا بھی ویکھدا رہیا ادھر زلیخا نے ہن سوچیا یوسف میرے وال ویکھدا نہیں لوگ تانے مار دے محبوب بھی نہیں ویکھدا تے لوگ بھی تانے مار دے تے برداشت نہیں ہن انہاں نے آکھیا اینو نا قید دے وچ کل جیل دے اندر ایک بادشاہی کھانے چھڈے گا جیل دا کھانا کھاوے گا دوسرا اے نور چھڈ کے اندھیرے وچ جاوے گا اے آزادی چھڈ کے قید وچ جاوے گا ہو سکدا ہے اے دا دل کچھ نرم ہو جائے تے اے تیرے ول مائل ہوے من جائے زلیخا نو مشورہ چنگا لگا عزیز مصر نو کہن لگی یوسف دے بارے میں بڑیاں گلاں پی سننیاں تے انج کر تو یوسف نو قید کر دے کیونکہ میرے کوئی برداشت نہیں لوگ منو تانے مار دینے عزیز مصر نے حضرت یوسف علیہ السلام نو قید کر دیتا جدو یوسف علیہ السلام جیل دے وچ آئے ایتھے جیل والیاں دے نال یوسف علیہ السلام دا پیار ود گیا حضرات ذوالوقار یوسف علیہ السلام انہاں لوگاں دے نال پیار کردے نے جے کوئی بیمار ہو جاندا ہے انہاں قیدیاں دا پتہ کردے نے اگر کوئی بھکھا انہوں گیوں کے کھانا کھواندے نے ادھر زلیخا کو پھر سکون نہیں شاہی کھانے پکا کے جیل وچ لے جاندی
यूसुफ अलैहिस्सलाम ਨੂੰ ਉੱਥੇ ਖਾਣੇ ਖਵਾਉਂਦੀ ਹੈ। यूसुफ अलैहिस्सलाम ਦੂਜੇ ਕੈਦੀਆਂ ਨੂੰ ਨਾਲ ਖਵਾਉਂਦੇ ਨੇ। ਪਿਆਰ ਵੱਧ ਗਿਆ। यूसुफ अलैहिस्सलाम ਕੋਲ ਅੱਲਾਹ ਦੇ ਫਰਿਸ਼ਤੇ ਜੇਲ੍ਹ ਵਿੱਚ ਆ ਕੇ ਜਬਰੀਲ ਗੱਲਾਂ ਕਰਦੇ ਨੇ। ਇਮਾਮ ਗਜ਼ਾਲੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇੱਕ ਦਿਨ ਅੱਲਾਹ ਦਾ ਜਬਰੀਲ ਆਇਆ ਔਰ ਇਹਨੇ ਆਪਣਾ ਲੁਆਬ ਹਜ਼ਰਤ यूसुफ अलैहिस्सलाम ਦੇ ਮੂੰਹ ਵਿੱਚ ਪਾ ਦਿੱਤਾ। ਇਸ ਲੁਆਬ ਦੀ ਬਰਕਤ ਨਾਲ ਅੱਲਾਹ ਨੇ यूसुफ अलैहिस्सलाम ਨੂੰ ख्वाबां ਦਾ इल्म भी अता फरमा दिता कि हुण जेड़ा ख्वाब सुनाएगा तुसी तबीर दस्या करोगे, अल्लाह वो तबीर सच्ची फरमाएगा। हजरत ज़िवाकार यूसुफ अलैहिस्सलाम ख्वाबां दियां तबीरां दसदे ने। यूसुफ अलैहिस्सलाम अल्लाह वाल लैके आ रहे, वो कैदी यूसुफ अलैहिस्सलाम दे कुरब विच आए, उन्हां दा प्यार भी यूसुफ नाल वध गया। हुण कैदियां दा दिल ना करे, आंदे ने असीं आज़ाद होना ही नहीं, इस आज़ादी नालों तेरी गुलामी चंगी है। अल्लाह दे नबी सन। हुण यूसुफ अलैहिस्सलाम दे नाल कैदियां दा प्यार वधिया। इधर जेड़ा रियान बिन वलीद बादशाह सी मिस्र दा, हजरत ज़िवाकार ओदे दो दरबारी सन, एक साकी सी पानी पियान वाला शरबत जिहदी ड्यूटी सी, एक बवर्ची सी खाना पकाने वाला। इन्हां नूं किसी ने खरीद लिया, लालच देके कि बादशाह नूं मारना है। इन्हां ने की कीता, आपस विच मशवरा कीता। साकी कहन लगा भाई मैं ते अपने शरबत विच कोई शै नहीं पानी। बवर्ची ने की कीता, बादशाह दा खाना बनाने वास्ते ओदे विच जहर पा दिता कि बादशाह खाना खावेगा ते मर जाएगा तो मैनू मेरा इनाम मिलेगा। बादशाह रियान बिन वलीद नूं खबर हो गई कि मेरे बारे आप प्रोपेगेंडा किया जा रहा है। जो दोवें साकी ते बवर्ची बादशाह दे कोल आए ना, मिस्र दे बादशाह कोल आके पानी ते शरबत पेश किया। बादशाह पानी वाले नूं कहन लगा पहला तू शरबत पी। उन्हें केड़ा विच कुछ पाया सी, उन्हें जल्दी जल्दी पी लिया। हजरत ज़िवाकार दूसरे नूं कहन लगा तू खाना खा जिहड़ा बवर्ची है। हुण ओह डरदा खावे ना, आप ही जहर मिलाया सी। बादशाह ने वह खाना किसी जानवर दे के पाया, वो जानवर खा के मर गया। बादशाह ने दोवां नूं कैद किया, जेल च भेज दिता। हुण जेल च यूसुफ अलैहिस्सलाम भी सन। जदों उन्होंने जाके वेख्या यूसुफ दे इर्द गिर्द के जेड़े कैदी ने सारे बैठे ने, इन्नी इज्जत इन्ना एहतराम, यूसुफ आवे उठ के खड़े हो जाते ने। उन्होंने हसद पैदा हो गया, असी बादशाह दे एडे करीबी, सानू कोई पुछदा ही नहीं ते ये गुलाम जेड़ा आया सी इहदी इन्नी इज्जत करदे ने। उन्हां प्रोपेगेंडा कीता। बाज़ उलमा फरमांदे ने वो ईमान भी लै आए, ठीक है। बाज़ उलमा ने मुख्तलिफ ताबीरां बयान कीतियां ने। हजरत ज़िवाकार एक दिन उन्हां आपस विच मशवरा कीता, यूसुफ ख्वाबां दियां बड़ियां तबीरां बयान करदा, असां भी एक ख्वाब सुनाइए। आ गए, आके कहन लगे, एक कहन लगा वो जड़ा शरबत पियान वाला सी, कहन लगा मैं ख्वाब वेख्या, मैं शरबत पिया बनाना तो शरबत बना के प्याले विच पा के मैं बादशाह नूं पेश कीता है। इस ख्वाब की तबीर की है। तो दूसरा बोल के कहन लगा मैं भी ख्वाब वेखी है। बोल के कहन लगा मैं वेख्या कि मैं खाना बना के ते रोटियां पका के सिर ते टोकरा रखिया ते कां हुंदे ने ते रोटियां खाई जांदे ने। यूसुफ दी तबीर दसो। हजरत यूसुफ अलैहिस्सलाम ने फरमाया पानी पिलाना लिया, तेरे ख्वाब दी तबीर है, तेनू अल्लाह दोबारा आजादी देवेगा, तो फिर उसे बादशाह नूं शरबत पियान दी ड्यूटी ते आ जाएगी। और जिदियां रोटियां खादियां ने कामां ने, हजरत ज़िवाकार यूसुफ अलैहिस्सलाम ने फरमाया तेनू फांसी हो जानी है, तेरी जान कट ली जाएगी। जदों उन्होंने सुनिया ना तो एक दूजे वाल वेख के हसे। हजरत ज़िवाकार एक दूसरे के हाथ पे ताड़ी मार दी ते बोल के कहन लगे यूसुफ बड़ियां तबीरां बयान करना है। हजरत ज़िवाकार बोल के कहन लगे असां ते ख्वाब वेखे ही कोई नहीं, असां ते तेनू चेक करन वास्ते ख्वाब दी तबीर पूछिए, असां ते ख्वाब वेखे ही कोई नहीं। हजरत यूसुफ बोले, फरमाया तुसा ख्वाब वेख्या या नहीं वेख्या? जिवें यूसुफ दे लबां विचों निकल गया। हुण होना उंज ही है जिवें यूसुफ ने कह दिता है। बड़े हैरान होए। ओहो ही काम होया जदों वक्त गुजरिया, वो जरा शरबत पिलान वाला सी बादशाह ने दोबारा दरबार च बुला लिया। ते जिदियां रोटियां खाधी सी उन्होंने फांसी लग गई। यूसुफ अलैहिस्सलाम दी इज्जत होर वधी। हुण ये जड़ा पानी पीण वाला सी ना, यूसुफ अलैहिस्सलाम जदों आजाद होके जान लगा ते यूसुफ अलैहिस्सलाम नूं मिलन आया, कहन लगा तुहाडी ख्वाब ते सच्ची हो गई। यूसुफ अलैहिस्सलाम फरमान लगे भाई इंज गल है, तैनूं आजादी ते मिल गई है, इंज कर ए जड़ा अजीज मिस्र बादशाह ना इहदे कोल मेरा पैगाम पहुंचाई कि वो जड़ा यूसुफ कैदी तुसां कीता है ना ओनू रहाई दे दिओ, बेगुनाह है, ओदा गुनाह ही कोई नहीं, एवें ओनू ओदे जेल विच पा दिता जे। हजरत ज़िवाकार हुण जदों ओ बादशाह टुरिया, बादशाह दे कोल टुरिया ना ओ ते अल्लाह ताला ने ओदे ज़हन विचों गल कढ दित्ती है यूसुफ 5 साल तेनू इत्थों हो गए ने, भरावां को कतल तो मैं बचाया है, खूह विचों मैं कढिया है, अजीज़े मिस्र दे महल विच मैं वाड़िया है। जदों हुण बाहर निकलण दी वारी आई है ते हुण इनू पे आना है।
ہوں اپنے رب نو تو کہندا نا اے تینوں کڑائے گا کہ اللہ کڑائے گا. اللہ نے انہاں دے ذہن وچ گل ہی کر دتی. وہ شربت پلانے والا بھول گیا کہ میں بادشاہ نال گل کرنی ہے. 7 سال اس گل دی وجہ تو علماء فرماندے نے یوسف نو ہور جیل وچ لگ گئے. 12 سال دا وقت گزاریا. جدوں او دوبارہ آیا نا ایتھے میں آخری گل کرن لگا, وقت پورا ہو گیا ہے. صدیق لفظ تے میں گل کرن لگا. اگلا جمعہ پھر ایتھوں اگوں انشاءاللہ سٹارٹ کران گے. حضرت ذوالفقار یوسف علیہ السلام نو آ کے بادشاہ نے ایک خواب دیکھیا تے او خواب دی تعبیر پوچھن واسطے او شربت پلان والے نو یاد آیا بھئی او خواباں دی تعبیر دسدا, بادشاہ دی تعبیر اودے کو پوچھنا. 7 سال ہو گئے میں تے بھول گیا تھا. او کہن لگا بادشاہ میں جاننا او جیل وچ ایک بندہ بڑا سونا ہے, او خواباں دی تعبیر دسدا, جو دسدا سچی ہوندی ہے. تے آ کے اونے کی آکھیا یوسف ایھا الصدیق. اللہ دا قرآن فرماندا آ کے یوسف نو کہن لگا یوسف او صدیق. صدیق کون ہے؟ علماء فرماندے نے صدیق وہ ہوندا ہے, ایک ہوندا ہے صادق. صادق وہ سچا ہے جو ویکھے اونج ہی بیان کرے. کوئی بندہ آوے ویکھے جی جمعہ ہو رہا ہے, علامہ صاحب بیان پہ کر دینے جا کے دسے بالکل سچ بیان کیتا ہے, سچا بندہ ہے, صادق ہے. صدیق اونوں کہندے نے جیڑا کم نہ ہوندا ہوے او کہہ دے انج پیا ہوندا ہے, اونوں سچیاں کرن لئی اللہ اونج ہی فرما دے. جویں انہاں خواب نہیں سی ویکھی, اللہ سچیاں کرن لئی پھانسی لوا دیتی. کہن لگا یوسف صدیق, میرا دل کردا ہے جاندیاں جاندیاں میں نبی پاک دے ایک صدیق دی گل سنا دیا جو لباں وچ نکلے اللہ پوری کر دے. اور وہ صدیق کون ہے؟ خلیفہ اول بلا فصل بالتحقیق, افضل الخلق بعد الانبیاء, تاجدار صداقت, رفیق غار اور رفیق مزار مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ. مالک بن سنان نبی پاک دے صحابی سن. مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ تعالی نے میرات المناجی دی 8ویں جلد دے اندر اس واقعے نو ذکر کیتا ہے. حضرت ابو بکر صدیق جنگ وچ نے نبی پاک جنگ احد دے وچ گئے. ایک صحابی سن مالک بن سنان جنگ وچ شہید ہو گئے. چھوٹی جی بچی سی آپ دی. ہن جنگ تو بعد نبی پاک صحابہ نہ واپس آ رہے, او بچی جڑی رستے وچ کھلو کے اپنے باپ نو پئی اڑیکے کہ میرا باپ کدوں آوے گا تے میں اپنے باپ نو ملاں گی, لیکن باپ جنگ وچ شہید ہو گئے. حضرت مالک بن سنان حضرت ذوالفقار ہون جدو بچی راہ چ کھلوتی ہے, جیڑا صحابی لنگدا ہے انہوں پوچھ دیئے کہ میرا باپ کتھے. انہوں نے پتا ہوندا ہے کہ اس بچی دا باپ شہید ہو گیا, دس دے نہیں بچی دا دل نہ ٹوٹ جائے. حضرت عمر کو لائی, عمر میرا باپ کتھے, آپ نے نہیں دسیا. حضرت عثمان کو لائی, میرا باپ کتھے, آپ نے نہیں دسیا کہ بچی دا دل نہ ٹوٹ جائے. حضرت مولا علی شیر خدا کو لائی, پوچھیا, حضرت مولا علی نے نہیں دسیا. تے مولا علی فرماندے نے میرے پیچھے ابو بکر پہ ہوندے. توجہ ہے جی, میرے پیچھے ابو بکر ہوندے نے. بچی اونوں پوچھو تینوں دسے گا تیرا باپ کتھے وے. حضرت ذوالفقار بچی چل دی ابو بکر صدیق کو لے آ گئی. آ کے بچی بول کے کہنے لگی ابو بکر صدیق دسیا جے میرے بابا جان کتھے نے. حضرت ذوالفقار ابو بکر صدیق نو پتہ کوئی نہیں کہ اس بچی دا باپ تے جنگ وچ شہید ہو گیا. ابو بکر دے لب کھلے, فرمایا بچیے پریشان نہ ہو, جا اپنے گھر وچ چلی جا, تیرا باپ میرے پیچھے لگائے گا, تیرا باپ میرے پیچھے پہ آؤں گا. حضرت ذوالفقار اللہ نے حضرت اسرائیل علیہ السلام نے حکم دے دیتا, فرمایا جلدی مالک بن سنان دی روح نو واپس لے جا, لا جا کے دی روح دے بدن دے وچ لوٹا دے. حضرت ملک الموت علیہ السلام نے عرض کیتی مولا اے تیرا قانون بدل جانا ہے, اج تک جی دی روح کڈی ہے دوبارہ جسم وچ واپس نہیں پائی, اج تیرا قانون بدل جائے گا. اللہ نے فرمایا قانون بدل جائے, میرے یار دے صدیق دے لباں وچوں نکلے, اج قانون بدل جائے, پر میرے یار دا یار جھوٹا نہیں پانا چاہیے. فرمایا آج قانون بدل جائے. شان صدیق اکبر تو بولو سبحان اللہ. بھائی جڑا شان صدیق اکبر نماندہ ایک باری ہاتھ اٹھا کے بولو سبحان اللہ. حضرات ذوالفقار اللہ نے اپنے محبوب دے غلام نو شان عطا فرمائی. یہ شان ہے خدمتگاروں کی, سرکار کا عالم کیا ہوگا. گالوں میں ودامت اور لمبی ہو جائے گی, وقت مکمل ہو گیا. اللہ تعالیٰ دی بارگاہ دعا کرنے اللہ حاضری قبول فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.